توجہ کیجیے، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نا جنہاں دا اسید بن حزیر، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اے صحابی سورہ بقرہ دی تلاوت شروع کریں دین، نال انہ دا بیٹا یحییٰ وی ستا ہوئے تے نال بئی سیٹ کنو انہ دا گھوڑا وی بدھا کھڑے، جرے ویلے اے قرآن مقدس دی تلاوت شروع کریں دین، اے تلاوت کریں دین تے گھوڑا ٹپے کھاون شروع تھی ویندے، ان کو اے خطرہ محسوس تھی دے جو بھائی اے ٹپے کھانے ہوئے گھوڑا میرے بیٹے یحییٰ کو تکلیف نہ پہنچاوے تے نقصان نہ پہنچاوے، جو ہی تلاوت کریں تا گھوڑا ٹپے کھاون شروع کر لیندے، جیویں ہی تلاوت رکے تا او بھی رک ویندے، حتیٰ کہ حضرت اسید رضی اللہ تعالی عنہ نے اپنی تلاوت مکمل کی تھی۔ سویرے دے ٹائم کو نماز تو بعد اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو اے سارا واقعات سارا ماجرا کر سنایا ہے، جو میں قرآن مقدس دی تلاوت کرے نہ ہم تے میرا جرا گھوڑا بدھا کھڑا ہا او ٹپے کھاون شروع کر دیندا ہا، میں کو اے خطرہ محسوس تھیندا ہا جو اے میرے بیٹے یحییٰ کو نقصان نہ پہنچاوے، حتیٰ کہ والجر ویلے میں تلاوت ختم کی تھی سورۃ البقرہ دی، میں کیا لے دا آسمان دو جو ڈولیٹا میں کو آسمان لے پاسوں نظرین، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان علی پیغمبر، مقام علی پیغمبر، عظمت علی پیغمبر، وضحاد چہرے علی پیغمبر، اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ تمام دے تمام انبیاء دا سردار پیغمبر، واللیل دی زلفیں علی پیغمبر، ما زاغ البصر دی مبارک اکھیں علی پیغمبر، اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں دے اقرأ یا اسید اقرأ اقرأ او اسید تو پڑھدا رہے ہا قرآن مقدس دی تلاوت کریندا رہے ہا، جرے ویلے تساں تلاوت کریندے آوے اون ٹائم اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ فرمیندے جو اللہ کریم دی طرفوں دو فرشتے زمین تے آندے او جرا گھوڑا ہا او انہیں فرشتے کو دیکھ کے ان دی نورانیت لائٹیں دی وجہ تو ٹپن شروع کر دیندا ہا، لہذا تو سا پڑھ دے رہندے حتیٰ کہ سویر دی روشنی دے اندر تو سا بھی دیکھ گنو تے اتھا رہنا لے تمام دے تمام لوگ اللہ کریم دے فرشتے کو دیکھ گننا، لہذا ایک گال ثابت تھی گئی جو بھئی جتھاں اللہ کریم دے مقدس کتاب قرآن مقدس دے تلاوت کی تھی ونجے اتھاں فرشتے نازل تھی ویندے تے جتھو تلاوت ختم تھی ونجے اتھو فرشتے وی چلے وینن تے او جاوی چھوڑ دیندن، تا اللہ کریم نے فرمایا ان الذین یتلون کتاب اللہ وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون
تجارة لن تبور ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور شكور.